السلام علیکم بیلیو سجنو، تہانوں اج وکھانے نسیل مرغے اس ولاگ دے وچ۔ تے چلدے آں، تہانوں وکھانے آں۔ تے تساں انہاں دے دسنا ضرور ہے بھئی کیہڑی کیہڑی نسل دے ہن تے تہانوں لگے کیویں دے ہن، کمنٹس کر کے مینوں دسیا ہے۔ السلام علیکم جی، اج دے ولاگ وچ تہانوں اسی وکھان لگے آں مرغے جیہڑے اتھے انہاں رکھے نے۔ بڑی ماشاءاللہ بہت وڈی فرم ہے جنہاں نے اصیل مرغے اتھے رکھے نے شوق توں۔ تہانوں وکھانے آں انہاں دے شوق۔ اے ویکھو جی، سیٹ اپ بڑا زبردست بنایا۔ اے جی مرغیاں the system ہے۔ اے کو کھول کے وکھاسیں۔ اے جی اک مرغا ویکھو جی، اے بڑا زبردست ہے، چٹے رنگ دا، بڑا سوہنا ہے۔ تے مینوں وی اتنا زیادہ مرغیاں دا کوئی نہیں پتہ، میں ویسے اتھے آیا ویڈیو بنان تے بھائی نے آکھیا جی مرغے ویکھو ساڈے۔ تے تہانوں میں آکھیا بیلیاں اپنے پنجابی آلیاں نوں وکھائیے مرغے۔ اصیل مرغا تہانوں پتہ ہی ہے ساڈے کول بڑا زیادہ شوق ہے۔ میانوالی ساڈے جیہڑے بھرا ہن لالے، انہاں نوں تے سرگودھے دے وچ وی بہت زیادہ وڈا شوق ہے۔ تسی کمنٹس کر کے آپ ہی دسنا ہے بھئی کیہڑی کیہڑی نسل دے ہن تے انہاں دی کی خوبیاں نے۔ اے جی اک ہور مرغا ہے رتے رنگ دا، ماشاءاللہ بڑا سوہنا ہے ساڈے واسطے۔ تے انہاں ماشاءاللہ ایہدا سیٹ اپ بڑا بنایا، ہر مرغے تے بلب وغیرہ لگا ہویا ہے، اس دا اپنا پنجرا ہے۔ اس توں بعد اگے جی ویکھو، اے والا جی اک ہور مرغا ہے جی چٹے رنگ دا، ماشاءاللہ جی بہت خوبصورت ہے۔ اصیل ہے نا بھائی سارے؟ لڑاندے نے بھائی ہوری؟ کوئی نہیں لڑاندے؟ اچھا جی، لڑاندے کوئی نہیں ہے نا۔ ہن مرغے دے نال مرغی وی ہے۔ تے نسل کیہڑی ہے، تساں مینوں آپ دسنی ہے بھئی تہانوں ایہہ کیویں دی لگی ہے کمنٹس کر کے۔ او تلے وی ہے نے، او تلے۔ اے جی اک ہور مرغا ہے۔ اچھا، تلویاں دے وچ مرغیاں تے مرغے نال ہن، ایہہ کی وجہ ہے؟ ایہہ جوڑا رلایا۔ جوڑا رلایا ہویا نا جی، انہاں بھائی نوں کوئی نہیں پتہ تے مینوں وی ایڈا کوئی نہیں پتہ۔ تساں دسنا ہے بھئی کیویں دا تہانوں سیٹ اپ لگا۔ ایہہ تہاڈے واسطے سپیشل ویڈیو ہے۔ تے بھرا ساڈے دسن۔ او والے اگلے، ایہہ کوئی خاص ہن، ایہہ پنجرے زیادہ سپیشل ہن، ہیں؟ اے جی ویکھو ماشاءاللہ جی، اس پاسے۔ ہاں۔ اے جی اک ہور مرغا ہے، رنگ بڑا سوہنا نے، مینوں تاں لگا۔ اس توں اگے تلے اے مرغے دے نال مرغی وی، تے ایہہ پتہ نہیں کیہڑی نسل دا ہے، تساں آپ دسنا بھائی۔ ایہہ تہاڈے، اے اک ہور رہ گیا۔ اے بھائی ہوراں دا جی اک ہور مرغا ہے، ماشاءاللہ۔ تلے دا تلواں جیہڑا، اے وی اک مرغا نے۔ اے جی اتھے اج مرغے ہن دیسی اصیل مرغے جیہڑے تہانوں وکھائے، ماشاءاللہ سسٹم بڑا زبردست ہے۔ تے امید کردے آں تہانوں پسند آسی۔ آ بچے نکلے ودے نے تے انہاں ماشاءاللہ ماحول ان بڑا زبردست دتا ہویا۔ تے اے ساڈے بھائی نے جنہاں سانوں وکھائے نے۔ تے اے جناب اتھے اسی آئے آں تے میں آکھیا چلو دوستاں نوں جیہڑے وکھا لئیے، دیسی اصیل مرغے وکھا لئیے۔ تے امید کردے آں تہانوں پسند آسن۔ چلدے آں، اس ولاگ نوں ختم کردے آں۔ بہت شکریہ۔